انڈیا چ پردے دی لج رکھدے ہویاں حوا دی بیٹی مسکان بی بی نے دس چھڈیا ہے بھئی اسلام زندہ باد ہے۔ جس نے اللہ اکبر دے نعرے بلند کیتے ہن۔ اس بی بی دے بارے چند پنجابی اشعار حاضر خدمت ہن کہ حوا دی بیٹی تیرے جذبے توں کراں ثمر میں جند قربان اے۔ حقہ نعریاں نال ہلا چھڈے دشمن دا ہندوستان اے۔ دتی ہوسی داد عقیدہ ہے عرشاں تے خود یزدان اے۔ بھارت وچ اللہ اکبر دے مارے نعرے جد مسکان اے۔ ہک ہور شعر حاضر خدمت ہے کہ تیرا ہے مشکور قیامت تائیں میرا پیارا پاکستان اے۔ میری دعا ہی شالا مدد کری جیہڑی پردے دی نگران اے۔ تر و تازہ کیتئی زندگی ہووی کل مومناں دا ایمان اے۔ دتا ثمر ثبوت ای غیرت دا، لکھ شکریہ جی مسکان اے۔